بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم والا ہے۔ اج دی ایہہ ادبی محفل ساڈے بہت ہی سینئر، ساڈے علاقے دی جان پہچان، شان استاد غلام عباس، انہاں دے ریسٹورنٹ ہوٹل تے تشریف فرما۔ اوہ وی اج اپنے کلام دا اظہار کرسن۔ نال میرے استاد محترم استاد مناظر علی مناظری، رئیس صاحب بوسال نصیر کالونی، ضلع منڈی بہاؤالدین۔ اج انہاں کولوں کلام سنساں تے انشاءاللہ سارے دوستاں اگے اپیل ہے، ساڈا پنجابی پوائنٹ چینل سبسکرائب کرو تے بیل آئیکن تے کلک کرو تاکہ ہر نویں آن والی ویڈیو تہانوں مل سکے۔ بسم اللہ جی، استاد غلام عباس صاحب، تسی شروع کرو۔ ربی ساہ گھٹ وین تے گل وکھری اے، تیرا جیویاں سنگ چھڈساں ای نہیں۔ واہ۔ لکھاں گھاٹے پیار چوا ویندن، تینوں حدو ادو تکن دساں ای نہیں۔ واہ جی واہ۔ تے تیری خاطر پھلاں دی سیج وچھائی ہوئی اے۔ واہ۔ پیر بھوئیں تے دھرن دساں ای نہیں، تے تیرے دل وچ باسا گھر پائی بیٹھا ہے، جاتی غیر نوں گھتن دساں ای نہیں۔ واہ جی واہ استاد جی۔ گھر ویچ کے درد نبھیندے نے سنگتاں، ڈھڈوں راٹھ تے توڑدے بیلی۔ بیلی۔ وت ایڈا ہور سواد وی کوئی نہیں، لبھ ونجن جے جوڑ دے بیلی۔ تے کجی رکھدے نے غربت لگدیاں دی، بکھ تس تے تھوڑ دے بیلی، تے دینہہ ہٹن تاں مگروں ہٹ ویندے نے جیہڑے ہوندے نے لوڑ دے بیلی۔ استاد غلام عباس صاحب، نہیں جڑدے عابد جوڑ کسے توں، جداں جوڑے جوڑ خدا نہیں۔ مر ویندن بال حکیماں دے، رب دیوے جدن شفا نہیں۔ سبحان اللہ۔ تے او چھوڑ گیا ہے تاں کی ہویا ہے، لکھے لیکھاں توں گھبرا نہیں۔ او تے وت وی غیر تے نسل بیگانی، اج راہندے نال بھرا نہیں۔ آؤ جی استاد جی۔ اس رات دے ڈھیر ملاحظے ہن، جیہڑی رل کے رات نبھائی آہی۔ واہ بھائی واہ۔ ناہی ہوش رہی اس دنیا دی، انج نیند پریم دی آئی آہی۔ کیا بات ہے۔ تے ساری رات خدا دی گزر گئی، بانہہ سر تھلے توں نہ چائی آہی۔ بھئی تیرے آیاں میں بدنام ہونا تے میرے شہر چ آئے گھٹ کر۔ کیا بات ہے استاد۔ تے میرے حال اچ دخل اندازی کر کے میرا وقت ونجائی گھٹ کر۔ تے دلا میں تیریاں ہمدردیاں دا میرا ذکر ہلائی گھٹ کر، تے تیری وجہ توں میرے لگدے رسدے نے، مینوں درد بھلائی گھٹ کر۔ گھٹ کر۔ کیا بات ہے جی استاد مناظر علی مناظری صاحب۔ ادب بھائی، میرے نال خدا دی رحمت دا انمول خزانہ ٹردا ہے۔ میری طلب دی گول اچ مخبر بن کے پل پل میخانہ ٹردا ہے۔ تے توں ٹر نہ ٹر پرواہ کائی نہیں، اپنا بیگانہ ٹردا ہے۔ میں نبض آں درد زمانے دی، میرے نال زمانہ ٹردا ہے۔ واہ، سبحان اللہ۔ تینوں لوڑ اے درد دی زندگی دی، پردیس دی چنتا سٹ آ۔ واہ استاد واہ۔ تینوں لوڑ اے درد دی زندگی دی، پردیس دی چنتا سٹ آ، تے بن زینت اپنیاں دیساں دی۔ ہاں۔ ادوں عارضی پکھیاں پٹ آ۔ کیا بات ہے۔ تے اگوں ساری زندگی نہیں پھٹنا، بالکل نہیں پھٹنا، ایہو سبق زبان تے رٹ آ۔ تے متے لمے جدائی دی جند کڈھ لے، میرے جیندیاں جیندیاں ہٹ آ۔ مکے منیاد تاں لوہے وی گل ویندن، اے تاں وت وی سجن پریت اے۔ واہ جی واہ۔ تے کئی وگ گئیاں نال بہاراں دے، گا کویلاں پیار دے گیت اے۔ واہ سائیں واہ۔ تے تیرے نال حیات نویکلی کائی نہیں۔ اے تاں جگ دی رسم تے ریت اے، تے دیندا کوئی نوں سجدے بختاں دی، ڈھہہ جاوے جدن مسیت۔ مسیت اے۔ تے استاد عباس صاحب، استاد مناظری صاحب، میرے واسطے باعث فخر ہے، میرے دادا استاد تشریف فرما ن، انہاں دی قیادت وچ میں عرض کردا پیاں کہ پتہ اجن پرانیاں سنگتاں دا میں پچھداں روز جہاں توں، کدے راٹھ کھڑی گئے راوی دے، کدے لد گئے پیار چناں توں۔ تے بندے کیوں ڈردن اس دور دے وچ الطاف سنگت دے ناں توں؟ کدے نسل مری گئی بیلیاں دی، جنہاں وارے سر سجناں توں۔ اوکے کر۔